والشاكرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليك. الصلاة والسلام عليك یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ. بلغ العلا بکمالہ کشف الدجى بجمالہ حسنت جميع خصالہ صلوا علیہ وآلہ. تمام احباب محبت نال میرے آقا تے درود پڑھی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ. اے انسان نچھی حیوان تے بدی موت مریں دی نارے. اے انسان نچھی حیوان بدی موت مریں دی نارے. آسیت گن ویسیا مک ویس نثارے سانگے. اے انسان نچھی حیوان بدی موت مریں دیے نارے. آسیت گن ویسیا مک ویس نثارے سانگے. او بیلی کر لے سودا عملاں والا. او بیلی کر لے سودا عملاں والا ہو ویسیا بند بازار. دل غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے. دل غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے. دل غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے. اپنی محتاج سلامت رکھے. دل غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے. بغیچے چھوڑ کر خالی بغیچے چھوڑ کر خالی زمین
اندر سمانا سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ آپ چار یار یا زندہ باد ڈٹ کے نہ رلو تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ دل غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے بغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے عزیزہ یاد کر اس دن جب عزریل آنا عزیزہ یاد کر اس دن کہ جب عزریل آنا ہے نہ کوئی ساتھ جاوے گا اکیلا تو نے جانا دل غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے بغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے غلام اقدم نہ ہو غافل حیاتی پر نہ ہو غرہ غلام اقدم نہ ہو غافل حیاتی پر نہ ہو غرہ خدا کی یاد کر ہر دم خدا کی یاد کر ہر دم کہ جس کام آنا ہے دل غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے بیٹیاں اللہ بھی ویسے رہوں گی سارا دی فرمائش ہوتے ایک بچیاں واسطے کلام ہے وہ پڑھ سکتے انشاءاللہ پھر اپنا موضوع شروع کریں گے اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے جیاں تے پرہانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے جیاں تے پرہانیاں ہوندیاں اعزاز تے عزت ہوندیاں نے جیاں تے پرہانیاں ہوندیاں نے جیاں تے پرہانیاں ہوندیاں نے ماں نال وفا کردیاں نے سبحان اللہ ماں نال وفا کردیاں نے باپ لئی دعاواں کردیاں نے سبحان اللہ ماں لئی وفاواں کردیاں نے باپ لئی دعاواں کردیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے جیاں تے پرہانیاں ہوندیاں نے جیاں تے پرہانیاں ہوندیاں نے کوئی شکوہ نہیں تقدیراں دا
بڑا مان انہاں ویراں دا کوئی شکوہ نہیں تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے جیاں تے پرہاڑیاں ہوندیاں نے جیاں تے پرہاڑیاں ہوندیاں نے جڈاں ڈولی چ پائے کے جاندیاں نے جڈاں ڈولی چ پائے کے جاندیاں نے بیڑا سنجا کر کے جاندیاں نے بیڑا سنجا کر کے جاندیاں نے اے بیڑے دی زینت ہوندیاں نے جیاں تے پرہاڑیاں ہوندیاں نے میرے نہایت قابل احترام دوستو بزرگو عزیز ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ دعا کرنا کہ اللہ کریم اس شعبان المعظم دی 15 شعبان دی رات نو اللہ سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے آمین دعا کرنا کہ جو ہسپتالاں چن گھراں چن جتھن اللہ اج دی رات دے صدقے سب نو شفا عطا فرمائے سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے اللہ کریم رحم و کرم دی بارش عطا فرمائے عزیز دوستو بزرگو بڑی برکتاں دی رات جتنا آکھیا منجے اتنی برکتاں دی رات بڑی رحمتاں دی رات میرے کریم آقا دے غلامو رب دے فرشتے تے ویسے بھی آئے روز ساری دنیا تے آندے نہیں آئے روز دنیا تے آتے تشریف لے کے آندے نے تے محفلنا لب دے راندے نے کچھ انہاں نو رب دے ذکر والی محفل مل جائے سبحان اللہ ماشاءاللہ آئے تے ویسے ہی نیک رات اور الحمدللہ فخر کرتے ہیں کہ اسی سونے دا بھی ذکر پہ کرتے ہیں تے رب دا بھی ذکر پہ کرتے ہیں اور اس رب دی دتی ہوئی رات نو منا کے سجا کے بیٹھے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو فرشتے جو دنیا تے تشریف لے کے آندے نے نا تے انہاں نے ایک جی محفل لب ونجے نا سبحان اللہ وہ سارے فرشتے نو بلا لیندے نے کہندے نے کہ اسی اس محفل جی دی تلاش وچ اسی اللہ بنے میرے کریم آقا دے غلامو جو فرشتے رب دی برگاہ وچ جاندے نے میرا رب پوچھدا ہے فرشتے دسو دنیا تے کی ویکھتے آئے یا اللہ تیرے بندے تیرے ذکر دی محفل سجا کے بیٹھے یا اللہ تیرا ذکر پہ کر دے میرا اللہ فرماندا ہے فرشتے کیا انہاں میں ویکھیا فرشتے عرض کرتے ہیں یا اللہ نہیں انہاں تے نہیں ویکھیا رب تعالیٰ فرماتا ہے فرشتے جی ویکھ لیندے یا اللہ اگر ویکھ لیندے تے ہور ود کے تیری عبادت کر دے سبحان اللہ میرے اللہ نے فرمایا فرشتے ہو اچھا پھر وہ کیڑی چیز پہ منگتے کس چیز دی طلب پہ رکھ دیں فرشتے عرض کرتے ہیں یا اللہ وہ جنت دی جستجو رکھ دیں سبحان اللہ جنت دی طلب رکھ دیں جنت دی خواہشات رکھ دیں میرا اللہ فرماتا ہے فرشتے انہاں جنت رٹھی انہاں جنت رٹھی فرشتے عرض کرتے ہیں نہیں یا اللہ جی اگر وہ جنت ویکھ لیویں فرشتے عرض کرتے ہیں یا اللہ تے ہوتے ہور ود کے جنت دی طلب کریں میرے کریم آقا دے غلاموں میرا اللہ پھر فرماندا ہے فرشتے دسے اور کی چاہندے ہیں یا اللہ دوزخ تو پناہ منگدا دوزخ تو پناہ منگدے ہیں میرا اللہ فرماندا ہے کیا انہیں دوزخ دی سختیاں ڈٹھیاں فرشتے عرض کرتے ہیں نہیں اللہ یا اللہ نہیں ویکھی میرا اللہ فرماندا ہے جو میرے بندے ویکھ لیندے یا اللہ جی ویکھ لیندے تے اس تو ہور دور بھاگ دے پناہ منگدے میرا اللہ فرماندا ہے فرشتے گواہ بن جاؤ اس محفل دے صدقے ذکر دے صدقے میں انہاں سارے معاف کر دیں سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ عزیز دوستو آج بڑی برکت ہے شعبان دی رات میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا علیہ الصلوۃ والسلام کی حدیث مبارک ہے مدینے کے تاجدار نے فرمایا کہ شعبان و شہر و رمضان و شہر اللہ میرے آقا فرمانے شعبان میرا مہینہ رمضان اللہ دا مہینہ
ایک حدیث مبارکہ میں آیا کہ اللہ کے نبی نے فرمایا کہ شعبان میرا مہینہ ہے، رمضان میری امت دا مہینہ۔ سبحان اللہ۔ ایک حدیث مبارکہ میں آیا کہ اللہ کے نبی نے فرمایا کہ شعبان پاک کرنے والا ہے، رمضان بندے دے گناہاں دا کفارہ ادا کرنے والا ہے۔ بندہ او دے اندر نیکیاں کردا ہے، اللہ کریم او دے گناہاں نوں معاف کر دیندا ہے۔ میرے کریم آقا دے غلامو، آج دی بڑی بابرکت رات نے، بڑی کرم والی رات نے، اور یہ مہینہ ہی بڑی شان والا ہے جس دے اندر جتنا کتنا درود آقا علیہ السلام تے درود گلیا جائے، روزے رکھے جائیں۔ میرے کریم آقا علیہ السلام اکثر شعبان دے روزے رکھتے ہیں۔ سبحان اللہ۔ صحابی رسول آئے عرض کی کملی والے یا رسول اللہ بڑا اہتمام کر دے۔ حضرت اسامہ نے عرض کی حضور دی بارگاہ لے، میرے کملی والے آقا نے فرمایا اسامہ یاد رکھی کہ رمضان اور رجب دے درمیان ایک مہینہ ہے جن دے اندر بندے غفلت وچ رہندے نے، حالانکہ انہاں دہاڑیاں وچ اعمال رب دی بارگاہ وچ پیش کیتے نے۔ میرا کملی والا آقا فرما رہے ہیں کہ میں چاہنا ہوں جدو میرا رجسٹر اعمال دا جاوے میں روزے دے نال ہوں، سبحان اللہ۔ صائم میں روزے دے نال ہوں۔ اور ماشاءاللہ اج دی رات آئے بیٹھے ہو، پر رات دا مہینہ ہوندا ہے معاف کر دینا، بڑی کرم والی رات ہے۔ میرا رب حضرت بکر صدیق رضی اللہ تعالیٰ نے بیان فرمایا کہ کریم آقا نے فرمایا کہ اللہ کریم 15 شعبان دی اج دی رات آسمان دنیا تے تشریف لے کے آندا ہے۔ توجہ ہے، سبحان اللہ۔ میرا اللہ آسمان دنیا تے تشریف لے کے آندا، میرا کریم آقا فرماندے نے، اللہ فرماندا ہے کوئی اج رزق منگن والا جس نو میں رزق عطا کر دیاں، اج ہے کوئی جنت منگن والا جس نو میں جنت دے دیاں، اج ہے کوئی دوزخ تو پناہ منگن والا جس نو میں دوزخ تو نجات دے دیاں۔ میرا کملی والا آقا فرماندا ہے اللہ کریم دے طرف اے آواز طلوع فجر تک آندی رہندی۔ میرے کریم آقا دے غلامو، اے بخشش اور مغفرت منگن والی رات، رب دی بارگاہ وچ جھکن والی رات۔ سبحان اللہ۔ میرے کریم آقا نے فرمایا اس رات میرے کو جبرائیل آیا اور حضرت جبرائیل علیہ السلام نے کہا یا رسول اللہ، اللہ کریم نے 300 رحمت دے دروازے کھول دیے۔ سبحان اللہ۔ اللہ کریم نے آج رات دے اندر 300 رحمتاں دے دروازے کھول دیتے ہیں۔ کمری والے آج تھوڑا ہر امتی بخشیا جاوے گا۔ اگے استثناء کی تھی کہ کیا آج یا رسول اللہ جڑا شراب پیندا ہے ان دی بخشش قائم ہے، جڑا سود کھاندا ہے ان دی بخشش قائم ہے۔ استغفر اللہ۔ میرے کریم آقا دے غلام، میرے کملی والے آقا نے پھر فرمایا، پھر جبرائیل علیہ السلام میرے محبوب کو آیا۔ حضرت جبرائیل رب دے فرشتے پیارے معزز فرشتے جناب جبرائیل میرے نبی دی بارگاہ وچ آئے، عرض کیتی کملی والیا ذرا اج 15 شعبان دی رات ذرا نظراں چک تے آسماناں ول ویکھو۔ میرا کملی والا آقا فرما رہا ہے میں جدو آسماناں ول ویکھیا اللہ نے جنت دے 8 دروازے کھول دتے۔ سبحان اللہ۔ کملی والا آقا فرما رہے میں جنت دے پہلے دروازے وال ویکھیا، جنت دے پہلے دروازے تے کھلاؤن والا محافظ فرشتہ پہ آواز دے کے کہندا ہے مبارک ہوے اج اس بندے نو جڑا رکوع وچ رب دی عبادت پیا کردا ہے۔ میرے کملی والے آقا نے فرمایا میں جدو جنت دے دوے دروازے وال ویکھیا، جنت دے دوے دروازے تے کھلاؤن والا فرشتہ پیا آواز دیکھ مبارک پیا دیندا ہے، کہہ رہے اج اس بندے نو مبارک ہوے جڑا رب دی عبادت سجدے وچ پیا کردا۔ سبحان اللہ۔ میرے کریم آقا دے غلامو، اللہ دا نبی فرما رہا ہے میں جنت دے 3 دروازے تے ویکھیا کہ جنت دے 3 دروازے دا محافظ فرشتہ پیا بول کے کہہ رہا ہے اج جیڑا بندہ رب دے خوف تو پیا ڈردا ہے اونوں مبارک ہوے۔ سبحان اللہ۔ میرے کریم آقا نے فرمایا میں پھر 4تھے دروازے دے جنت تے ویکھیا
تے محافظ فرشتہ بول کے کہہ رہا ہے کہ آج اللہ کریم دی سارے مسلمانوں تے رحمت پئی ہوندی سبحان اللہ کیا بات پھر میرے قریب آقا دے غلاموں میرے آقا نے فرمایا اسی طرح میں جب 8ویں دروازے تے ویکھیا تے جنت دا محافظ فرشتہ کہہ رہا سی آج جیڑا کچھ منگے گا اس کو عطا کر دیتا جائے گا۔ اس واسطے میرے عزیز دوستو یہ اج توبہ دی رات ہے، سچی توبہ گناہ تو کر لو۔ میرے آقا نے فرمایا کہ جیڑا بندہ توبہ کر لے نا پھر وہ گناہ ول پلٹے نہیں۔ فرمایا کہ جویں بکری دے دودھ وچوں تھن نکل بکری دے تھنا وچوں دودھ نکل آوے نا وہ واپس پلٹنا مشکل ہو ویندا ہے، اسی طرح بندہ جے توبہ کر لے تے وہ گناہ ول پلٹنا اپنے آپ کو مشکل توبتن نصوحا۔ میرے کریم آقا دے غلام حضرت میں گل یاد ہے حضرت موسیٰ علیہ السلام دا زمانہ سی، حضرت موسیٰ علیہ السلام دی قوم آئی حضرت موسیٰ علیہ السلام کو عرض کیتی یا نبی اللہ ساڈیاں کھیتاں تباہ ہوئیاں نے بارش نہیں ہو رہی، 4 سال ہو گئی، رب دی بارگاہ وچ دعا کرو اللہ کریم بارش نازل فرمائے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ آواز اٹھائی، عرض کیتی یا اللہ میری قوم دے بندے ہیں میں نے سفارشی بنایا ہے، سبحان اللہ یا اللہ تو کرم کر تے رحمت دا میہ پا۔ میرے اللہ نے فرمایا پیارے کلیم تیری قوم دے بندے تیرے امتی بڑے گناہگار نے، انہاں نوں اعلان کر دے ایک جگہ تے اکٹھے ہو جاواں تے گناہاں دی میرے کول معافی منگن تاکہ میں اپنی رحمت دا میہ پاواں۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نبی نے اعلان کر دیتا میری قوم والے ہو ایک جگہ تے جمع ہو جاؤ۔ حضرت موسیٰ پاک دی ساری قوم ایک جگہ تے جمع ہوئی، سارے معافی مانگدے رہے، رب تعالیٰ دی برگاہ وچ پیارے کلیم نے ہاتھ چائے یا اللہ سارے اکٹھے ہو گئے تے معافی پہ مانگدے۔ میرے اللہ نے فرمایا انہاں وچ ایک ایسا ہی جدی نحوست میں بارش نہیں پیا دیندا۔ حضرت موسیٰ علیہ السلام نے مجمع عام دے اندر اعلان کر دیتا کہ جیڑا گناہگار ہے جس نوں پتہ ہے کہ میں بہت بڑا وڈا گناہگار ہوں وہ اس مجمع وچ نکل جائے۔ ایک دفعہ اعلان کیتا، 2 دفعہ اعلان کیتا، اللہ دے نبی جناب موسیٰ نے جب 3 دفعہ اعلان کیتا تے آسمان وال نظراں چکیاں، آسمان تے بادل رب دا میہ پیا وسے۔ حضرت موسیٰ علیہ السلام نے رب دی بارگاہ دے اندر سجدہ کر کے عرض کیتی یا اللہ ماجرا کی ہے نہ تے او بندہ نکلیا، یا اللہ نہ تے بندہ نکلیا تو میہ پیا دینا وے۔ آواز قدرت وچوں آئی پیارے کلیم اور بارش بھی میں اسے دی وجہ تو پیا دینا۔ سبحان اللہ یا اللہ ماجرا کی ہے؟ میرے اللہ نے فرمایا پیارے کلیم جب تو ایک دفعہ آواز دیتی ہو گھبرایا، جب تو دوئی دفعہ آواز دیتی تے اس نے میرے نال کالا ملا لیا، میرے نال کالا ملا لیا تے دل وچ آکھن لگ گیا رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا، رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا، جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاوے میرا۔ حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی یا اللہ او من بندہ تے دیکھا، میرے اللہ نے فرمایا پیارے موسیٰ اس گناہ بھی چھوپ کے کیتے، گناہ بھی چھوپ کے کیتے تے توبہ ہی میرے کو چھوپ کے حضرت موسیٰ علیہ السلام نے جب اتنی عرض کی تھی نا کہ اس یا اللہ میں ویکھنا چاہتا ہوں، میرے رب نے فرمایا نہیں کرنی، دیکھو نا دنیا دا نظام کوئی گناہ ویکھ لے وینے تے اوندا گناہ اگے شیئر کردا وے، اے رکھدا نہیں پردہ نہیں پا
بڑی سونی گل میاں صاحب نے کی تھی سبحان اللہ کہ میرا ماں پیو ایک گناہ ویکھے تے دیوے دیس نکال ایک گناہ میرا ماں پیو ویکھے تے دیوے دیس نکالا لکھ گناہ میرا اللہ ویکھے تے او پردے پاون والا میرے کریم آقا دے غلاموں اللہ کریم فرماتا ہے قل یا عبادی الذین اسرفوا سبحان اللہ اے میرے محبوب اپنے غلاماں کو کہہ دو جے جانت تے ظلم کر پھر میری رحمت تو مایوس نہ ہو اللہ کا قرآن کا اعلان کردا فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم میری اللہ دا قرآن کہہ رہے میری حبیب اپنے غلاماں نو کہہ دے وہ جگہ جانا تے ظلم کرواواں میرا محبوب میں بڑا غفور ہاں بڑا رحیم ہاں میرے دروازے تے آ جاواں بالکل توبہ کر لیواں تے میں بخش دیواں گا میرے کریم آقا دے غلاموں حضرت یحییٰ علیہ السلام سبحان اللہ حضرت زکریا علیہ السلام دے پتر حضرت زکریا علیہ السلام جدو آپ درس دیوان آنا کہ حضرت یحییٰ علیہ السلام بھی باندھے ہیں آپ جدو قبر دے بارے آخرت دے بارے دسے نا تے آپ حضرت یحییٰ علیہ السلام دارو بتار ہونے حضرت زکریا علیہ السلام خصوصاً خیال کر دیں کہ اس حضرت یحییٰ بیٹھے ہوئے نا آپ فضیلت دس دیاں جنت دے بارے دس دیاں جنت دی نعمتوں دے تذکرہ کر دیاں لیکن آخرت دے بارے اور آخرت دے عذاب دے بارے نہ دس دیاں ایک دن ایسا ہے کہ حضرت یحییٰ علیہ السلام چھپ کے پیچھے بہ گئے حضرت زکریا علیہ السلام کو پتہ نہ چلیا کہ حضرت زکریا علیہ السلام نے عذاب دے بارے قبر دے عذاب دے بارے آخرت دے عذاب دے بارے قیامت دی ہولناکیاں دسیاں حضرت یحییٰ دی چیخاں نکل گئی آپ زار و قطار رونا شروع کر دیتا آپ بیہوش ہو کے زمین تے گر گئے حضرت زکریا علیہ السلام نے پتہ چلیا کہ بیٹا بیٹھا سی گھر لے کے جب حضرت یحییٰ علیہ السلام نے ہوش آیا آپ نے جنگلہ میں دوڑ لا ایک غار کے اندر جا کے حضرت زکریا علیہ یحییٰ علیہ السلام نے ڈیرا لا دیا حضرت یحییٰ اللہ دے نبی آپ نے ایک غار کے اندر ڈیرا لا دیتا 3 دن تے 3 راتی بھوکیاں پیاسے گزار دیتے حضرت زکریا علیہ السلام اور آپ کی والدہ مائدہ آپ نو تلاش کردے جنگلاں وچ پہنچ گئے ایک پہاڑاں میں جدوں پہنچے چراوا دیکھیا بکریاں چرا رہا سی او دے کول پوچھیا کوئی چھوٹا جہا بچہ تو نہیں ویکھیا 4 سال دی عمر حضرت یحییٰ علیہ السلام اس بکریاں چراون والے کو پوچھا کوئی تے چھوٹا جہا بچہ تو نہیں ویکھیا اس نے کہا اج 3 دن تے 3 راتی ہو گئی میں نے ہور نہیں پتا اے پہاڑ وچ ایک غار ہے اس وچ رون دی آواز آندی میریاں بکریاں اس غار وال منہ کر کے اور دردناک آواز سن کے پیاں روندیاں نے کچھ کھاندیاں نہیں پیندیاں نہیں پر اس غار وچ رون دی پیوال آندی ہے حضرت زکریا علیہ السلام اللہ دے نبی نو پتہ چل گیا اے کوئی اور نہیں ہو سکتا یا یہی ہونا حضرت زکریا اور آپ کی بیوی جناب غار میں جدو پہنچے حضرت یحییٰ علیہ السلام رب دی بارگاہ دی اندر سجدہ رہے نے رب کل معافی مانگ رہے نے حضرت زکریا علیہ السلام نے جناب یحییٰ نو جدو چایا حضرت یحییٰ فرمانے جی موت دا فرشتہ نہیں موت دا فرشتہ تو ذرا رک جا میں والدین کل ہو رہے ہوں معافی حضرت یحییٰ علیہ السلام دی والدہ مائدہ دی ممتا تڑپ گئی آپ فرمایا بیٹا سی تیری ماں دے پیو گھر لائے کیا بیٹا اتنا کیوں رونا ہے حضرت یحییٰ علیہ السلام کے اماں جان جی اگر کل قیامت دا دن ہوئے میرا اللہ فرماوے
کہ فرشتو یا جہنم جو سٹ دیو اما جی تسی من بچا لو آپ دی والدہ مرد نے کہا نہیں بیٹا پھر اما تسی من کیوں نہیں روان دیں کیوں نہیں رب کو معافی منگن دیں میرے قریب آقا دے غلام حضرت یا علیہ السلام نے گھر لے آیا گیا آپ دی والدہ ماجدہ کیونکہ 3 دن ہو گیا سی بھوکے پیاسے سے روٹی دیتی پانی پلایا ماں نے گود وچ لٹایا نا تے لوریاں دتیاں نا حضرت جایا نو نیند دا تھوڑا جہا غلبہ آیا غیر وچوں آواز یا بس بھول گیا اللہ اکبر بھول گیا حضرت یا فوراً جنگل وال دوڑ لا دی میرے کریم آقا دے غلامو اے انبیاء دی سیرت حضرت رابعہ بصری رحمت اللہ تعالی علیہ آپ غلام دن دے اتے اپنے آقا دیاں کام کر دیاں سن اور رات کو عبادت کر دیاں سن اور رب کی عبادت کردیاں آواز اٹھا کے عرض کردیاں نے یا اللہ جے میں غلام نہ ہوندی میں خادمہ نہ ہوندی یا اللہ میں دن تے بھی تیری عبادت کر دی رات نو بھی تیری عبادت کر دی آئے روز اس طرح کہ ایک دن آپ دا مالک رات دے کچھ ویلے اٹھے حضرت رابعہ بصری تلاش کردیاں نظر دوڑائی رابعہ بصری نظر نہیں پئی آندی ایک مکان دے کونے والے ویکھیا نور دیاں لائٹاں پیاں آندیاں اس مکان دے قریب ہوئے رابعہ بصری دی پیوال آندی یا اللہ جے میں خادم نہ ہوندی دن نو بھی تیری عبادت کر دی آپ دا مالک بے ہوش ہو گیا جب ہوش وچ آیا نا تے رابعہ کہ کی ہوئے کہندا ہے کاش کہ میں تیرا خادم ہوندا تو میری مالکہ پھر مقام دیکھو حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی علیہ آپ بیت اللہ شریف چلے نا تے ہر قدم اتے 2 رکعت نماز نفل پڑھا رب دے گھر نو ویکھن جا رہے ہیں حضرت ابراہیم بن آدم اللہ دے ولی ہر قدم چکن تے 2 رکعت نماز نفل پڑھن ہر قدم چکتے جا رہے ہیں 2 رکعت نماز نفل پڑھتے جا رہے ہیں 14 سال دا زمانہ بیت گیا جدوں بیت اللہ دے قریب پہنچ بیت اللہ پر نظراں اٹھائیاں کیونکہ اللہ دے ولیاں جو سجی روحانیت بھی ہوندی روحانی نظر بھی ہوندی ویکھیا نا روحانی نظر نال تے بیت اللہ سامنے ہی آواز اٹھائی کدھر میری بنائی تے نہیں چلی گئی کدھر میں اکھاں تو نبینا تے نہیں ہو گیا کدھر میری روشنائی تو نہیں چلی گئی غائب وچ آواز آئی اے ابراہیم بن آدم نہ تے تو نبینا ہویا نہ تیری اکھاں دا نور گیا آواز اٹھی پھر او بیت اللہ کدھر ہے یا اللہ تیرا گھر کدھر ہے آواز آئی او ایک بڑی عورت دے استقبال واسطے گیا حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی علیہ مڑ کے ویکھیا نا تے حضرت رابعہ بصری سوٹی دی دیکھتے آ رہے ہیں حضرت ابراہیم بن ادم کیا رابعہ کی ہنگامہ مچا کے رکھے ہوئے بیت اللہ سامنے کوئی حضرت رابعہ بصری کہنے ہنگامہ تے تسی مچایا کہ 14 سال گزر گئے ہنگامہ مچا کے آ رہے ہو حضرت ابراہیم بن ادم نے پوچھا پہلے رابعہ بصری نے پوچھا کہ تھوڑا کیویں آمن ہویا ہے ابراہیم بن ادم کیا کہ میں ہر قدم تے 2 رکعت نماز نفل پڑھتا سبحان اللہ اور رابعہ بصری کو ابراہیم بن ادم پوچھا کہ تسی کیا کر کے آئے ہو آپ نے فرمایا میں صرف عاجزی اور انکساری رہ گیا سبحان اللہ میرے کریم آقا دے غلام اے نیک لوگاں دے اعمال اے نیک لوگاں دے رب نال محبت ویکھو حضور داتا دے در تے ویکھو کتنے 100 سال گزر گئے تے اج بھی قرآن پہ سبحان اللہ پیر بابا سلطان دے در تے ویکھو پیر بارش دے در تے چلے جاؤ سیال شریف چلے جاؤ تے رب دا قرآن پہ پڑھی دا جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے ویکھ لے کامل ولیاں دے در تے یار
کلمہ پڑھ کے پھر کلمے نو منے سبحان اللہ ذکر و اذکار کیتا آج اس محفل دے وچ آخر تے کلمے دا ذکر کر دے ہیں جو محبت نال پڑھ اللہ کریم تھوڑی محبت دا سلامت رکھے اور دعا کرو کہ اللہ کریم ساڈی اس محفل نو اپنی بارگاہ وچ قبول کرے کچھ کر لے ویلا بندائی کچھ کر لے ویلا بندائی ہن بہتا تھوڑا دن رہندائی پڑھو لا الہ الا اللہ حق لا الہ اللہ لا الا اللہ پڑھو لا الہ اس کلمے دے راز نیارے نے اس کلمے دے راز نیارے نے سانو دسیا سونے نبی پیارے نے پڑھو لا اس کلمے دے راز نیارے نے اس ڈوبے بیڑے تارے نے پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ پڑھو لا الہ او چھڈ فخر غرور جوانی دا او چھڈ فخر غرور جوانی دا کر مان نہ دنیا فانی دا پڑھو لا او چھڈ فخر غرور جوانی دا کر مان نہ دنیا فانی دا کی دعوی چیز بگانی دا پڑھو لا پڑھو لا الہ چھڈ فخر غرور جوانی دا کر مان نہ دنیا چھڈ فخر غرور جوانی دا کر مان نہ دنیا فانی دا کی دعوی چیز بگانی دا پڑھو لا الہ بن تیل دیوا بلدا نہیں بن تیل دیوا بلدا نہیں بن پانی بوٹا پھلدا بن تیل دیوا بلدا نہیں بن پانی بوٹا پھلدا نہیں بن مرشد کلمہ چلدا نہیں پڑھو لا الہ بن تیلو دیوا بلدا نہیں بن تیلو دیوا بلدا نہیں بن پانی بوٹا پھلدا نہیں بن مرشد کلمہ چلدا نہیں پڑھو لا الہ حق لا الہ اللہ کی برکات ہے اللہ تھوڑا ساڈا اے پڑھنا سارے محبت نال درود پڑھو الصلوۃ والسلام یا سیدی یا رسول اللہ والا داعیہ قلبی میرے حضور دے ایسے صحابی نے جڑے ایڈے سونے کہ جنہاں دی شکل حضرت جبرائیل حضور دی بارگاہ وچ سبحان اللہ ایڈے سونے اور میرے محبوب نے حضرت داعیہ قلبی واسطے دعا مانگی فرمایا اللہم مات داعیہ قلبی یا اللہ داعیہ قلبی نے ایمان دی دولت نصیب سبحان اللہ اچھا من یہ دسو کہ جنہاں واسطے نبی دعا مانگے وہ دعا رد ہو سکتی
اللہ تعالیٰ تے یاراں دیاں تدبیراں تے اپنی تقدیر کو بدل دیندا ہے۔ اتے اور گل سنا دے، حضرت ابراہیم علیہ السلام نے جدوں وہ چھری تے رسی بغل وچ لئی جناب اسماعیل نو نال لے کے اما حاجرہ پوچھیا کتھے چلے ہو؟ کہ مہمان ایک دعوت کیتی تے دعوت تے چلے ہاں۔ اما حاجرہ نے پوچھا کہ یہ رسی تے چھری بغل وچ لے رہی نے یہ کیوں لئی؟ آپ نے فرمایا شاید اتھے کوئی دمبا ذبح کرنا پائے جائے، شاید کوئی زمبا سمجھ آئی ہے، شاید کوئی رب تعالیٰ نے فرمایا جبرائیل جی رب جلیل سنی آئی یار پیا کی کہندے میں کہ پتر ذبح کر، یار بیوی دی تسلی واسطے کہہ رہی شاید کوئی دمبا ذبح کرنا پائے جائے۔ جبرائیل اور میں اپنی تقدیر بدل دیاں گا پر یار دی تدبیر نہیں بدلاں گا۔ شیطان کے بیٹا تے چھری چلے دمبا یہ تے اللہ تعالیٰ یاراں دیاں تدبیراں تے اپنی تقدیر بدل دی۔ سبحان اللہ۔ تے جنہاں واسطے کائنات دا لجپال دعا منگے سبحان اللہ۔ میرے نبی نے دعا منگی دائی قلبی واسطے مختصر، اللہ کریم نے اپنے محبوب واسطے جبرائیل نو فرمایا جبرائیل جا آج میرے محبوب نو کہہ کہ دائی قلبی تھوڑی برگاہ میں جانا والا ہے۔ دائی قلبی میری محبوب دی برگاہ میں چاہے میرے آقا نے اپنی کملی بچھا دی تھی۔ دائی قلبی دا استقبال ہے، دائی قلبی نے کلمہ پڑھ لے اپنی ساریاں دستانہ سنا، ایک ایسی دستان جنہی میرا محبوب بار بار سنتا اللہ دے نبی نے فرمایا دایا ذرا میں وہ واقعہ سنا تو بچی نو کیویں اپنی بچی نو زندہ درگور کیتا، زندہ کیویں دفن کیتا۔ دایا قلبی کہہ رہی یا رسول اللہ میں ایک سفر تے کملی والا آقا جا رہا سی، میری بیوی حاملہ سی، میں اپنی بیوی نو کہا جی اگر بچہ پیدا ہوئے جی بیٹا پیدا ہوئے تے انہوں پالی، جی بچی پیدا ہوئے تے اس نو زندہ دفن کر دینی۔ یا رسول اللہ وقت کافی گزر گیا، میں کافی وقت بعد کملی والا آقا گھر آیا، میری بیوی نے میرے کو چھپا کے رکھی، میری بچی پیدا ہوئی، کملی والا میں جدو اپنی بچی نو میرے دے اندر چلتا ویکھیا، میں بیوی کو پوچھا ہے کون ہے؟ وہ دسیا تھوڑی بیٹی۔ میں کیا کرمایا لیا تو نے نو کیوں نہیں زندہ دفن کیتا، تو نے اس نو زمین دے اندر دفن کیوں نہیں کیتا؟ اتھے میاں صاحب نے کلم چکی تے فرمایا ماما دے دل نرم گلاب تے کدی نہ سنن جدائی، ماما دے دل نرم گلاب تے کدی نہ سہن جدائی، لکھ عیب لکاون پترا دے لکھ عیب لکاون تے کدی نہ سنن برائی۔ یا رسول اللہ میں اپنی بچے نو نہ لیا گھر وچ وکالا چکیا جڑا زمین نو کھودا سی، یا رسول اللہ میری بیٹی نال چل پئی، کملی والیا میں بیٹی نو جنگل ول لے کے جا رہا سی، میری بیٹی کدی میرا سجاد پکڑ دی کدی کھبا پکڑ دی، کملی والا کدی اگے دوڑ کے جاندی کدی پیچھے دوڑ کے جاندی، یا رسول اللہ مینوں بار بار جفیاں پاندی پر کملی والا مینوں رحم نہ آیا۔ یا رسول اللہ میں او گھر کھوتا رہا، کملی والا میری بیٹی مچھیاں اٹھا اٹھا کے باہر سٹتی رہی، یا رسول اللہ مینوں پھر بھی ترس نہ آیا، کملی والا جدوں میں او گھر کھول لیا، یا رسول اللہ میں بیٹی نو گڑے دے اندر سٹیا، کملی والا جدوں میری بچی نے میرے چہرے تے نظراں رکھیاں، یا رسول اللہ جدوں میں او وقت یاد آندا ہے، کملی والا میری پیروں تلوں زمین نکل جاندی ہے، سونیا اے تہاڈی رفاقت ملی، تہاڈی صحبت ملی، یا رسول اللہ تے پتہ تاں چلیا کہ بیٹیاں زامت نہیں ہوندیاں بلکہ رب دیاں رحمت ہوندیاں۔ بیٹیاں کی ہوندیاں نے
رب دی رحمت ہوندی اے رب دی رحمت نے جڑے لوگ بیٹی جمع دے اوتے منہ موڑ دے نا خدا دی قسم او سیانے نہیں او جاہل نہیں کیویں بلا جاہل اگر اللہ دی رحمت آوے تے بندہ اس تو منہ موڑے تے او کے پاڑے سامنے کو سیاں تے جاہل ہے میرے کریم آقا نے فرمایا جس نو اللہ کریم دو بیٹیاں عطا کرے نا جس دن مختصر میرے نبی نے فرمایا اس نے پرورش کی تھی کل قیامت دن او میں محمد نال جنت میں جاوے سبحان اللہ مختصر کرنا ایک دو والا اٹھیا اس نے عرض کی تھی یا رسول اللہ دیاں دو میرے نبی نے فرمایا او بھی جنت آخر تک پوچھا یا رسول اللہ جس نے اللہ ایک بیٹی عطا کرے میرے کریم نے فرمایا جس نے ایک بیٹی عطا ہوئے اگر دی پرورش کرے اچھا نکاح کرے کل قیامت دن او بھی میں محمد نال جنت میں جاوے گا اس واسطے بیٹیاں دی قدر کیتا کرو اے پرانی ہوندیاں اللہ کریم کی بارگاہ نیاز اندر دعا ہے کہ اللہ کریم اے ہر ایک نو رحمت عطا فرمائے اور اس تعالیاں عطا فرمائے آمین واخر دعوانا ان الحمدللہ رب العالمین